پیٹرول تے ڈیزل 55، 55 روپے فی لیٹر مہنگا۔ مشرق وسطیٰ وچ کشیدگی دے باعث حکومت نے عوام تے پیٹرول بم سٹ دتا۔ پیٹرول دی نویں قیمت 321 روپے 17 پیسے فی لیٹر ہو گئی۔ ہائی سپیڈ ڈیزل دی نویں قیمت 335 روپے 86 پیسے فی لیٹر مقرر۔ I am F دے دباؤ تے پیٹرولیم ڈویلپمنٹ لیوی 20 روپے فی لیٹر ودھائی گئی۔ ذرائع دے مطابق عالمی منڈی وچ اضافے نوں عوام تے منتقل کیتا جاندا تے پیٹرول 32 روپے فی لیٹر تک مہنگا ہوندا۔ لیوی 85 روپے توں ودھا کے 105 روپے فی لیٹر کر دتی گئی۔ وزیر پیٹرولیم علی پرویز ملک نے قیمتاں وچ اضافے دا اعلان کیتا، آکھیا جیویں ہی صورتحال بہتر ہوئے گی، قیمتاں نوں واپس اپنی جگہ تے لے آواں گے۔ ہفتہ وار قیمتاں دا جائزہ لیا جائے گا۔ پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں وچ اضافے دا فیصلہ مجبوری وچ کیتا۔ پیٹرول دی فروخت روک کے منافع خوری کرن والیاں دے خلاف کارروائی ہوئے گی۔ وزیر خزانہ محمد اورنگزیب نے آکھیا کہ روزانہ دی بنیاد تے پیٹرولیم قیمتاں دا جائزہ لیا جا رہیا ہے۔ توانائی تے معیشت اک دوجے نال جڑے نیں۔ ہوا ہے نا، اس کی وجہ سے لوگوں کو جینا حرام ہو جائے گا۔ لوگ بائیک بھی چھوڑ دے گا، گاڑی بھی چھوڑ دے گا۔ یہ اپیل ہے ہم کی کہ یہ پیٹرول اور سب چیز ہم کو تھوڑا ریلیف مل جائے اس پہ۔ پیٹرول مہنگا ہو تو اس سے سب چیزیں، سواری مہنگی ہوگی، لوگوں کا سفر مہنگا ہوگا، اس سے مہنگائی اور آئے گی۔ کہیں گے، عوام کے ساتھ ظلم کہیں گے، اور کیا کہیں گے؟ ہمارے ملک کے اتنے ذخائر ہیں، سب کچھ ہے، ہم اپنا بھی یہاں پہ پیٹرول معدنیات نکال رہے ہیں، تو ہم ان کو کب ریفائن کریں گے؟ حکومت سے یہ اپیل کرتے ہیں کہ ریلیف دیا جائے۔ ہر بندہ دیکھیں نا، پریشان ہی ہے۔ سمپل بات ہے، ایسے ہی بس ہر بندہ پریشان، آگے کیا تھا، وہ مزید ہو گیا۔ پیٹرول مہنگا ہون نال ہوش‌ربا مہنگائی دا خدشہ۔ جنگ ایران وچ ہو رہی اے، بمب ساڈے تے سٹ دتا اے، عوام پھٹ پئے، آکھیا عید سر تے وے، پہلے ہی بہت مہنگائی اے، ہن ہر چیز دی قیمت وچ ہور اضافہ ہو جائے گا۔ تنخواہاں اوہی نیں، اخراجات ودھ رہے نیں، حکومت رحم کرے۔ قیمتاں وچ کمی دا مطالبہ۔ پاکستان گڈز ٹرانسپورٹ الائنس دا 20% کرایہ ودھاؤن دا اعلان۔ وفاقی حکومت توں ٹول ٹیکس تے ہور ٹیکساں وچ کمی دا مطالبہ۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا آکھنا ہے کہ کوشش کیتی ہے کہ گھٹ توں گھٹ بوجھ عوام تے پایا جائے۔ خطے وچ جنگ دی صورتحال ہے، پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں آسمان نوں چھو رہیاں نیں۔ پاکستان دی بھرپور کوشش ہے کہ کشیدگی گھٹائی جائے۔ جنگ بند کراؤن لئی پاکستان اک قرارداد تیار کر رہیا ہے جو اقوام متحدہ وچ پیش کیتی جائے گی۔ وزیراعظم شہباز شریف نے خطے دے کئی ملکاں دی قیادت نال رابطے کیتے نیں۔ فیلڈ مارشل عاصم منیر وی مسلح افواج دے سربراہان نال گل بات کر رہے نیں۔ سیکیورٹی فورسز دیاں بلوچستان وچ دو مختلف کارروائیاں، 15 دہشت گرد ہلاک۔ 5 مارچ نوں ضلع ہرنائی وچ انٹیلیجنس بیسڈ آپریشن کیتا گیا۔ فورسز نے دہشت گرداں دے ٹھکانے نوں نشانہ بنایا۔ شدید فائرنگ دے تبادلے توں بعد 12 بھارتی سپانسرڈ خوارج مارے گئے۔ ضلع بسیمہ وچ انٹیلیجنس بیسڈ آپریشن، تن خوارج ہلاک۔ ہلاک دہشت گرداں دے قبضے توں اسلحہ، گولہ بارود تے دھماکہ خیز مواد برآمد۔ علاقے وچ موجود ہور دہشت گرداں دے خاتمے لئی کلیئرنس آپریشن جاری۔ صدر مملکت تے وزیراعظم دا کامیاب آپریشن تے سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دا وی سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ راولپنڈی 9 مئی جی ایچ کیو حملہ کیس وچ عدالت نے فیصلہ جاری کر دتا۔ عدالت نے 47 اشتہاری ملزمان نوں 10-10 سال قید تے 5-5 لکھ روپے جرمانے دی سزا سنا دتی۔ عدالت نے ملزمان دی جائیداد وی ضبط کرن دا حکم دے دتا۔ ملزمان وچ عمر ایوب، زرتاج گل، مراد سعید، شبلی فراز، حماد اظہر، کنول شوزب تے راشد شفیق شامل۔ شہباز گل، زلفی بخاری، محمد احمد چٹھہ، رائے حسن نواز، رائے مرتضیٰ وی ملزمان وچ شامل۔ شوکت علی بھٹی، عثمان سعید بسرا، اعجاز خان جازی وی ملزمان وچ شامل۔ انسداد دہشت گردی عدالت دے جج امجد علی شاہ نے فیصلہ جاری کر دتا۔ اسرائیل، امریکہ تے ایران دی جنگ اٹھویں دن وی جاری۔ تہران وچ وڈے پیمانے تے حملے۔ ایران دے مہرآباد ایئرپورٹ تے حملہ، کھڑے طیاریاں نوں نشانہ بنایا گیا۔ آزادی ٹاور دے نیڑے کئی عمارتاں تباہ، ہر پاسے دھوئیں دے بدل چھا گئے۔ اک ہفتے وچ ایران دے 43 جنگی جہاز تباہ ہو چکے۔ امریکی فوج دی سینٹرل کمانڈ دا دعویٰ، آکھیا ایران وچ 3000 توں ودھ اہداف نوں نشانہ بنایا گیا۔ اسرائیل دا آیت اللہ خامنہ ای دے زیر زمین بنکر نوں تباہ کرن دا وی دعویٰ۔ ایران دے مشرق وسطیٰ وچ امریکی تے اسرائیلی اہداف تے حملے۔ اردن وچ تھاڈ ڈیفنس سسٹم دا ریڈار تباہ کر دتا گیا۔ بغداد ایئرپورٹ دے نیڑے امریکی فوجی اڈے تے ڈرون حملہ۔ عراق وچ امریکی کمپنی they had quarter تے حملے دے بعد اگ بھڑک اٹھی۔ اربیل وچ امریکہ دے ممکنہ استعمال وچ ہون والے ہوٹل تے ایران دا حملہ۔ سعودی عرب دا آکھنا ہے کہ شیبا آئل فیلڈ ول آؤن والے چھ ڈرون تباہ کر دتے گئے۔ ایران دے غیر مشروط طور تے ہتھیار سٹن توں علاوہ کوئی معاہدہ نہیں ہوئے گا، امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا ایران توں ہتھیار سٹن دا مطالبہ۔ ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا پوسٹ وچ آکھیا، ایران دا مستقبل بہت چنگا ہوئے گا، اس نوں دوبارہ عظیم بناواں گے۔ آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ حسینی ناقابل قبول نیں۔ یقینی بنایا جائے گا کہ آؤن والی ایرانی قیادت امریکہ تے اسرائیل نوں دھمکی نہ دے سکے۔ واشنگٹن وچ گول میز کانفرنس نال خطاب وچ ٹرمپ نے آکھیا، آبنائے ہرمز دی بندش نال نبڑن دا فیصلہ کر لیا۔ ضرورت پئی تے امریکی بحریہ آبنائے ہرمز توں آئل ٹینکرز نوں لے جانا شروع کر سکدی ہے۔ دوجے پاسے ایرانی صدر دا ثالثی دیاں کوششاں ول اشارہ۔ مسعود پزشکیان نے آکھیا، کجھ ملکاں نے ثالثی دیاں کوششاں دا آغاز کیتا ہے۔ اسیں خطے وچ دیرپا امن چاہندے ہاں۔ ایرانی پاسداران انقلاب دا امریکی صدر ڈونلڈ ٹرمپ نوں چیلنج، ہمت ہے تے آبنائے ہرمز وچ تیل بردار جہازاں نوں سیکیورٹی دے کے وکھاؤ۔ ایرانی فوج دے ترجمان دا آکھنا ہے کہ آبنائے ہرمز توں اسرائیل تے امریکہ دے بحری جہاز نہیں لنگھ سکدے۔ ایران دا خلیج وچ امریکی تے برطانوی آئل ٹینکرز تے حملے دا دعویٰ۔ آبنائے ہرمز وچ بحران دے دوران روسی تیل پاکستان نوں وی سپلائی کیتا جائے گا۔ روسی میڈیا دے مطابق 7,33,000 بیرل روسی خام تیل جلد پورٹ قاسم اپڑے گا۔ پاکستان پہلے وی خام تیل خرید چکیا ہے۔ امریکی وزیر خزانہ دا کہنا ہے کہ روسی تیل توں متعلق ہور پابندیاں ختم کیتیاں جا سکدیاں نیں۔ برطانوی وزیر اعظم تے سعودی ولی عہد دا ٹیلیفونک رابطہ، شہریاں دی حفاظت لئی انٹیلیجنس تعاون ودھاؤن تے گل بات۔ دوجے پاسے سعودی حکام نے ایران نال کشیدگی وچ کمی لئی سفارتی بیک ڈور چینل رابطے تیز کر دتے۔ بلومبرگ دی رپورٹ دے مطابق یورپی حکام دا آکھنا ہے کہ سعودی عرب ایران نال بیک ڈور چینل رابطیاں وچ مصروف ہے۔ کئی یورپی تے مشرق وسطیٰ دے ملک وی سعودی کوششاں دی حمایت کر رہے نیں۔ ایرانی صدر مسعود پزشکیان دا روسی ہم منصب ولادیمیر پیوٹن نال ٹیلیفونک رابطہ، دوناں رہنماواں دی خطے دی صورتحال تے گل بات۔ واشنگٹن پوسٹ دا روس تے ایران دی مدد دا الزام۔ امریکی جریدہ واشنگٹن پوسٹ نے دعویٰ کیتا ہے کہ ماسکو ایران دی بالواسطہ مدد کر رہیا ہے۔ ایران نوں امریکی اثاثیاں دی درست معلومات فراہم کیتیاں جا رہیاں نیں۔ روسی معلومات دی بنیاد تے ایران نے سعودیہ وچ امریکی سفارت خانے وچ سی آئی اے سٹیشن نوں نشانہ بنایا۔ امریکی آرمی چیف نوں امریکی اسلحہ ذخائر دے تیزی نال گھٹن تے تشویش ہے۔ پاکستان سعودی عرب دے نال کھلوتا ہے، سعودی عرب تے ہون والے حملیاں دی مذمت کردے ہاں۔ محسن نقوی دی سعودی ہم منصب شہزادہ عبدالعزیز بن سعود بن نائف نال گل بات۔ دوناں وزرائے داخلہ نے خطے دی صورتحال تے ہور اہم امور تے تبادلہ خیال کیتا۔ دو طرفہ شراکت داری دے امور نوں ہور ودھاؤن تے اتفاق۔ وزیر اعلیٰ پنجاب دا مون سون توں پہلے نکاسی آب دے پراجیکٹ مکمل کرن دا حکم۔ زیر زمین پانی دی گھٹدی ہوئی سطح نوں بچاؤن لئی وڈا پلان متعارف۔ وزیر اعلیٰ مریم نواز دی زیر صدارت خصوصی ویڈیو لنک اجلاس۔ صاف پانی دی فراہمی لئی فلٹریشن پلانٹس دی فعالیت یقینی بناؤن دی ہدایت۔ پنڈاں وچ پکیاں گلیاں بناؤن دی وی ہدایت۔ گجرات تے سیالکوٹ وچ ڈرینیج پراجیکٹ چھیتی پورا کرن دی ہدایت۔ افغانستان دی بلا اشتعال کارروائی دے خلاف پاک فوج دا آپریشن غضب للحق جاری۔ شمالی وزیرستان وچ افغان طالبان دیاں کئی پوسٹاں تباہ کر دتیاں گئیاں۔ بزدل دشمن اپنیاں پوسٹاں چھڈ کے فرار ہون تے مجبور۔ پاک فوج دی موثر حکمت عملی دے باعث افغان طالبان نوں پسپائی دا سامنا۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ نے دسیا ہے کہ ہن تک 527 افغان طالبان مارے گئے، 755 زخمی نیں۔ افغان طالبان دیاں 237 چیک پوسٹاں تباہ، 38 قبضے وچ لے کے تباہ کر دتیاں گئیاں۔ 205 ٹینک، بکتر بند گڈیاں تے توپ خانے وی تباہ۔ پیٹرول مافیا دے گرد پنجاب حکومت دا گھیرا تنگ۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے آکھیا ہے کہ پنجاب وچ پیٹرولیم مصنوعات دا وافر ذخیرہ موجود، عوام افواہاں تے کن نہ دھرے۔ گلف ریجن دی جنگ دا بہانہ بنا کے عوام دی جیب تے ڈاکا مارن دی اجازت نہیں دیواں گے۔ پیٹرولیم مصنوعات دے ذخیرہ اندوزاں تے منافع خوراں دے خلاف گرینڈ آپریشن the آغاز۔ پنجاب حکومت دا فیلڈ افسران نوں پیٹرول پمپس دی سخت مانیٹرنگ دا حکم۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے نیوز کانفرنس کردے ہوئے آکھیا، ہن پنجاب دے ہر کونے وچ ترقی نظر آئے گی۔ پنجاب ڈویلپمنٹ پروگرام وچ لوکل گورنمنٹ سٹیک ہولڈرز اے۔